أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فاكتبنا مع الشاهدين. مختصر حمد و صلاۃ تو بعد اس بات اندر کوئی شک نہیں ہے کہ انسان دے پورے وجود دے اختیار صرف اور صرف اللہ سبحانہ و تعالی دی ذاتی پاک دا ہے، مگر اے احسان خداوندی ہے کہ اللہ پاک نے انسان دے وجود سے خدا اپنا اختیار بھی رکھے ہے. ہر بندے دا اودے بدن تے عارضی طور تے خدا اپنا اختیار بھی ہوندا ہے، لیکن انسان اپنے پورے وجود تے کنٹرول کر سکتا ہے، اگر نہیں کر سکتا تو اکھاں دے آنسواں تے نہیں کر سکتا. یہ اللہ پاک نے ایسی بے اختیاری چیز بنائی ہے کہ جدو انسان دی اکھ روندی ہے تے بے ساختہ او دی اکھ وچوں آنسو نکل جاندے اور اونا آنسواں نو روکنا دنیا دی کسی طاقت واسطے ممکن نہیں. اگوں سوچنا تے غور کرنا یہ ہے کہ یہ جڑے اکھ وچوں آنسو نکلتے ہیں انہاں دا مقصد کی ہے. کوئی اپنے کاروبار دی ناکامی تے روئے، کوئی اپنے گھر دی اولاد دی نافرمانی تے روئے، اور کوئی اپنے سجن تے متر دا خط پڑھ کے روئے. لیکن کتنے ہی مبارک او آنسو نے جڑے آنسو اللہ سبحانہ و تعالی دی یاد اندر اکھ سے نکلن، خشیت الہی دی وجہ تو نکلن، خالق کائنات دی خوشنودی دی خاطر نکلن. وہ آنسو اتنے قیمتی ہیں. دنیا تے بڑیاں بڑیاں چیزاں طاقتور، پہاڑ بڑا طاقتور ہوندا ہے، پتھر بڑے مضبوط ہوندے نے، لیکن پتھراں نالوں مضبوط لوہا ہے
جڑا پتھراں تے وجدا ہے تے پتھر ریزا ریزا ہو جاندے ہیں، اور لوہے نالوں اگ طاقتور ہے جیڑی اس لوہے نو پگھلا کے رکھ دیندی، اور لوہے نالوں اور اگ نالوں پانی زیادہ طاقتور ہے جڑا اس اگ نو بھسم کر کے رکھ دیندا ہے۔ میرے بھائیوں، دنیا دیاں بے شمار چیزاں طاقتور، لیکن سب تو زیادہ طاقتور وہ آنسو ہے جڑا آنسو انسان دی اکھ وچوں یاد خدا بندی تو نکل گئے۔ یہ آنسو ایڈا طاقتور ہے، اگر یہ آنسو جناب ابراہیم علیہ السلام دی اکھ سے نکلے تے آنسو دا ایک قطرہ فرعون دی ساری اگ، نمرود دی ساری اگ نو بھسم کر دیندا ہے۔ یہ آنسو دا قطرہ اتنا طاقتور ہوندا ہے، اگر جناب موسیٰ علیہ السلام دی اکھ وچوں نکلے اللہ دریاواں دے پانی روک چھڑدا ہے۔ یہ اکھ سے نکلن والا آنسو دا قطرہ اتنا بابرکت اور اتنا قیمتی ہوندا ہے کہ اگر قوم یونس مل کے ایک کھلے میدان اندر رو کے اپنی آنکھاں وچوں آنسو کڈن تے اللہ آئے طوفاناں دے رخ موڑ چھڑدا ہے۔ یہ اکھ سے نکلن والا آنسو اتنا بابرکت ہوندا ہے، اتنا قیمتی ہوندا ہے کہ اگر یہ آنسو جناب یعقوب علیہ السلام دی اکھ وچوں نکلے اللہ 40 سالاں دے بچھڑے منا چھڑدا ہے۔ یہ اکھ سے نکلیا ہویا ایک آنسو اتنا طاقتور ہوتا ہے، اگر میدان بدر اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھ وچ نکلے اللہ آسمان تو 5000 فرشتہ فوجی بنا کے سپاہی بنا کے کافراں لئی لڑن لئی پیش چھڑدا ہے۔ میرے محترم بھائیوں، یہ اکھ وچوں نکلن والا آنسو دا ایک قطرہ اتنا طاقتور ہوندا ہے، اگر بندہ مومن دی اکھ وچوں خشیت الہی کی وجہ تو ایک آنسو دا قطرہ نکل جائے اللہ جہنم دی اگ نو بجھا کے رکھ دیندا ہے۔ یہ آنسو دا ایک قطرہ اتنا بابرکت، اتنا عظیم اور اتنا طاقتور ہوتا ہے، اگر یہ آنسو دا قطرہ بندہ گناہگار دی اکھ وچوں توبہ بن کے نکل آئے اللہ ایک آنسو دے قطرے دی وجہ تو 70 سال دے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر چھڑدا ہے۔ خوش نصیب نے وہ لوگ، مقدر والے نے وہ لوگ کہ جڑے روندے نے ججاں دے سامنے نہیں، ایم پی اے تے ایم این اے دے سامنے نہیں، بڑے بڑے دنیا داراں تے جگیرداراں دے سامنے نہیں، اور تہانوں مبارک ہوئے جڑے لوگ روندے ہو تے صرف اپنے مالک دے سامنے روندے ہو۔ اللہ توفیق دے دے، اللہ ہمت دے دے، اللہ وہ قیمتی آنسو دے دے جڑے آنسو مالک الملک دی یاد اندر اکھ سے نکلن۔ آئیے اتھوں ہی شروع کریے گل جتھے پچھلے جمعے آ کے چھوڑی تھی۔ غور کرنا، توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ
میرے سمیت سن سارے اودے تے کما حق ہو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماتے ہیں ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ، فرمایا کائنات دے لوگو او بندہ جدی اکھ وچوں آنسو دا قطرہ نکلیا ہے، کلیاں بیٹھیاں تنہائی دے عالم دے اندر اپنے اللہ نو یاد کردا ہے، اپنے خالق نو یاد کردا ہے، اپنے مالک نو یاد کردا ہے، اور پھر یاد کردیاں کردیاں اودی اکھ وچوں آنسو دا قطرہ نکل آندا ہے، ففاضت عیناہ، اکھاں برسن لگ جاندیاں نے، اکھاں چوں ہنجو انج ڈگدے نے، انج برسدے نے جویں ساون دیاں بدلیاں برسدیاں نے۔ اللہ پاک نو ان اکھاں دے وچوں نکلن والے آنسو کڈے پسند لگدے نے۔ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاكتبنا مع الشاہدین۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبوب، کئی بندے سانو ایڈے چنگے لگتے ہیں، کئی بندے سانو ایڈے پیارے لگتے ہیں، کئی بندیاں دا انداز سانو بڑا چنگا لگتا ہے، اللہ انہاں دا انداز کیے۔ فرمایا فَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، جدو تواڈے اُتے نازل ہونے والا قرآن تسی زبان چو پڑھ دے ہو نا، تسی زبان چو ادا کر دے ہو نا، تَرَى أَعْيُنَهُمْ، تسی ویکھ دے ہو انہاں دیاں اکھاں دے وچوں آنسو نکلن لگ پیندے نے، او اللہ دی یاد اندر ہون لگ پیندے نے، خالق کائنات نو یاد کر کے اکھاں دے وچوں آنسو بہان لگ جاندے نے، تے لوگ کی کہندے نے ربنا آمنا، اللہ سونیا اسی ایمان لے کے آئے ہاں، تیری ذات تے ساڈا ایمان ہے، اللہ تو مشکل کشائے، اللہ تو حاجت روائے، اللہ تو پوری کائنات دا خالق ہے، اللہ تو پوری کائنات دا مالک ہے، اللہ تو پوری کائنات دا دستگیر ہے، اللہ تو علی کل شیء قدیر ہے۔ اسی گواہی دینے تیرے تو علاوہ الہ کوئی نہیں، تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں۔ دوسرے مقام سے فرمایا اہل علم، علم والے بندیاں دی نشانی کیے، رب والے بندیاں دی نشانی کیے، اللہ والیاں دی صفت کیے۔ فرمایا بایا خرون للاذقان یبکون ویزیدہم خشوعا، قل ادعوا اللہ او ادعوا الرحمن ایما
تدعو فله الاسماء الحسنى. اللہ اکبر. اللہ فرمایا جدو ساڈی یاد آندی ہے نا، جدو سانو یاد کردے نے تے کی کردے نے، یخرون گر جاندے نے، ڈگ پیندے نے، گھٹنیاں دے بل تھلے جا پیندے نے. جدو سانو یاد کردے نے انہاں دیاں قدماں وچ جان نہیں رہ جاندی. جدو ساڈا ذکر کردے نے انہاں دیاں لتاں وچ جان نکل جاندی ہے. انہاں دا وجود، انہاں دیاں لتاں، انہاں دے وجود دا وزن نہیں چک سکدیاں. پھر کی کردے نے؟ یخرون ڈگ پیندے نے، ویبکون رون لگ جاندے نے. خشوع تے رو کے اللہ دے حضور سجدے تے ڈگ کے کی کردے نے؟ قل ادعوا اللہ ابدعوا الرحمن. کدی کہندے نے اللہ سانو معاف کر دے، کدی کہندے نے رحمان سانو معاف کر دے، کدی کہندے نے رحیم سانو معاف کر دے، کدی کہندے نے کریم سانو معاف کر دے، کدی کہندے نے جبار سانو معاف کر دے، کدی کہندے نے قہار سانو معاف کر دے، کدی کہندے نے مستغفر سانو معاف کر دے، کدی کہندے نے یا غفار یا قہار یا جبار یا ستار الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتقدر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز السميع البصير الحكم العدل اللطيف الخبير يا ذو الجلال والإكرام. اللہ اکبر. اللہ فرمائنا درونا سانو پسند آندا ہے، انہاں لاکھاں چوں سبحان پسند آندا ہے. اے جدوں روندے نے سانو بڑے چنگے لگدے نے، اے جدوں آنسو بہاندے نے سانو بڑے پسند لگدے نے. اللہ کسے کو پسند لگدے نے؟ میرے نبی پاک نے فرمایا اگر اللہ دی زمین تے بندے اللہ دے سامنے رونا چھڈ دینا تے اللہ پاک انہاں بندے مکا دے، ختم کر دے. اللہ انہاں دی جگہ تے اور پیدا کرے او بندے جڑے رب دے سامنے رون والے ہون، اللہ دے سامنے سبحان والے ہون. یعنی یہ دنیا قائم ہے انہاں لوگاں دی وجہ تو جڑی اللہ دے سامنے روندے نے. اے آسمان و زمین رکیا کھڑا ہے انہاں دی وجہ تو جڑی اللہ دے سامنے روندے نے. فرمایا میں رب نو انہاں دا رونا اتنا پسند ہے. کل قیامت دا دن ہوئے گا، کتے پانی دا قطرہ نہیں لبے گا، کتے سایہ نہیں لبے گا. میں کائنات دا رب اعلان کر کے فرماواں گا او کتھے نے او بندے ساڈے یار تے ساڈے بیلے جڑے سانو یاد کر کے رویا کردے سن. اللہ کرنا کیے؟ فرمایا سبعۃ یذلکم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ. فرمایا نہ سارے جمع کر دیو، کٹھیاں کر دیو، انہاں واسطے میں اپنے عرش دے تھلے نور دے مینار لگا دیتے نے. سارے میرے عرش دے تھلے VIP مہمان ہون گے. اللہ اکبر. کتنا پسند ہے مالک نو بندہ جڑا دی بارگاہ دے اندر آنسو بہاندا ہے تے روندا ہے، جدی آنکھاں دے وچوں آنسو نکلن صرف اللہ دی یاد دی خاطر. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا حضرات جی وقار غور کر دے جانا ذرا رویا کر مالک دے سامنے رویا کر. اللہ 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 والا کی کہندا ہے اللہ اگے رون والے
پریشان ہون گے اللہ اگے رون والے پریشان ہون گے عرش دے سائے تھلے حشر نو کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا اور وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا تو پنج ویلے رب دی نماز پڑھ بندیا صحیح وقت اتے جو نمازاں ادام دے صحیح وقت اتے جو نمازاں ادام دے اللہ تے رسول کو دو مرتبے او پام دے تو بھی پڑھ رنگ جا تو بھی پڑھ رنگ جا محمدی تے رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جانے سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات ذی وقار غور کر دے جانا ایک دوسرا مقام سنی اللہ دے قرآن دا خال کے کائنات نے فرمایا اللہ سبحانہ و تعالی فرما دے نے اللہ اکبر اللہ یہ سورۃ البقرہ ہے فرمایا ثم قست قلوبکم من بعد ذلک وہی کالحجارہ او اشد قسوہ وان من الحجارۃ لما یشقق وان منها لما یهبط من خشیۃ اللہ اللہ کما قال اللہ تبارک و تعالی فرمایا دنیا کے لوگوں تہاڈے دل بڑے سخت ہو گئے نے تہاڈے دل تے بڑی سختی والے ہو گئے نے اللہ سونیا انہاں دے دل کڈے کو سخت ہو گئے نے فرمایا ایڈے تے پہاڑ بھی سخت نہیں جنہیں بندیاں دے دل سخت ہو گئے نے اللہ وجہ کی گئے فرمایا کئی پہاڑ نے سانو یاد کر کے روندے نے کئی پتھر نے سانو یاد کر کے روندے نے کئی پتھراں دیاں بڑیاں بڑیاں چٹاناں ساڈے ذکر دی وجہ تو ٹکڑے ٹکڑے ہو جاندیاں نے کئی بڑے بڑے پہاڑ تے بڑے بڑے پتھر ساڈے در دی وجہ تو ٹکڑے ہو کے زمین تے گر جاندے نے تے جدوں اے ہوندے نے نا آ جڑا تیرا ندیاں دے وچ پانی نظر آندا ہے جڑا تیرا دریاواں وچ پانی نظر آندا ہے اے اصل وچ پانی نہیں اصل وچ پتھراں دیاں اکھاں چوں نکلن والے آنسو نے یہ پتھر جڑے اللہ دے ڈر تو روندے نے نا انہاں دیاں اکھاں چوں آنسو نکلدے نے وہ آنسو ساڈیاں جناب سبیلاں بن جاندے آنسو ساڈے دریا بن جاندے فرمایا من خشیۃ اللہ اللہ دے ڈر تو یہ پتھر روندے نظر آندے نے یہ پتھر آنسو بہاندے نظر آندے نے سیدنا جناب عیسیٰ علیہ السلام ایک دن نا گزرے جا رہے نے ایک پتھر دے کولوں دی گزر ہویا تے جناب عیسیٰ نے کی ویکھیا کہ پتھر دے وچوں رون دی آواز آ رہی ہے آپ نے سجے کھبے ویکھیا کوئی رون والا بندہ نظر نہیں آیا بڑے حیران ہوئے پریشان ہوئے کہ اے روندا کون پیا او دی ہیلپ کیتی جائے مدد کیتی جائے پتہ کیتا جائے کیوں روندا پیا کہ جدوں غور کیتا نا تے کوئی جڑا پتھر پیا ہے او پتھر رو رہا ہے اس پتھر دے وچوں رون دی آواز آ رہی ہے بلکہ بعض مفسرین نے لکھی ہے کہ وہ پتھر دے نیچوں پانی بہندا پیا ہے آنسو بن کے پانی گردا پیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اس پتھر نال مخاطب ہوئے اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو پتھر دی بولی سمجھا دیتی کہ حضرت عیسیٰ علیہ السلام اس نال گل کردے نے کلام کردے نے فرماندے نے پتھرا تیرے رون دی وجہ کی ہے تو کیوں روندا پیا ہے کیوں
جناب سبحان دا پہ اور آقا جی میں سنیا ہے اللہ پاک فرماتے نے کہ میں کئی پتھراں نو بھی جہنم وچ سٹ دینا ہے کئی پتھر بھی جہنم وچ جان گے نا ہر قرآن پاک دی سورہ تحریم اندر اللہ نے وعدے کر کے لکھیا اللہ فرماتے نے وقودها الناس والحجارہ فرمایا سی جڑی جہنم دی اگ بنائی ہے نا اس اگ دا نصیب بندیاں نو تے پتھراں نو بنا دیتا ہے یا اس جہنم دی اگ دے اندر بندے بھی سڑن گے تے پتھر بھی سڑن گے اللہ اکبر اللہ اج دنیا دی اگ جلانی پہ جائے وہ دے واسطے سانو ککھاں دی لوڑ پیندی ہے ڈیزل پیٹرول مٹی دے تیل دی لوڑ پیندی ہے لیکن اللہ پاک نے جہنم دی اگ نو جلان دا انتظام کیتا ہے او دا بالن بندیاں نو بنایا ہے او دا بالن پتھراں نو بنایا ہے عیسیٰ علیہ السلام جی میں تاں روندا پیا واں جدوں دا مینوں پتہ لگا ہے نا میں اس دن تو لگ کے روندا پیا واں تے اللہ کیا سبحان دا پیا واں مولا کریم مینوں جہنم وچ نہ سٹ دیویں اللہ مینوں جہنم کولوں بچا لویں پتھر روندے نے جہنم یاد کر کے پتھر روندے نے اللہ دے سامنے بندیا تو کیوں نہیں روندا رب دے سامنے پتھر جو بہاندا ہے رب دے سامنے تو کیوں نہیں جو بہاندا رب دے سامنے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلون والا قرآن بیان کردا ہے سیدنا حضرت یعقوب علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے پیارے چنیدہ پیغمبر جناب یعقوب علیہ السلام جڑے نے خالق کائنات دی بارگاہ دے اندر آنسو بہاندے نے اللہ دے سامنے روندے نے اپنے بیٹے دی جدائی دے اندر تے پتر کہندے نے ابا ہر ویلے روندا ہی رہنا ہے ہر ویلے آنسو بہاندا رہنا ہے ہر ویلے روندا رہنا ہے تے حضرت یعقوب علیہ السلام نے کوئی جواب اندر فرمایا انما اشکو بثی وحزنی الاللہ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام رو کے فرماتے ہیں اور میرے بیٹے ہو میں تواڈے اگے نہیں روندا اشکو بثی و حزنی اللہ میں اپنے اللہ دے سامنے رونا وا میں اپنے خالق دے سامنے رونا وا میں اپنے مالک دے سامنے آنسو بہانا وا اللہ جناب یعقوب علیہ السلام رو کے فرماتے میں عاشقو بثی وحزنی اللہ میں اپنے غماں دا اللہ دے سامنے ذکر کرنا وا میرے پترو میں تواڈے سامنے نہیں روندا میں اپنے اللہ دے سامنے رونا وا تے میں تانوں وی کہاں گا اپنے دکھ بھی اگے نہ رکھیا کر اپنے دکھ میں بھی اگے نہ رکھیا کر اپنے دکھ دنیا داراں دے اگے نہ رکھیا کر اپنے دکھ اپنے مالک کے سامنے رکھیا کرنا فائدہ کی ہوئے گا جناب یعقوب علیہ السلام اللہ کے سامنے روندے رہے روندیا 40 سال گزر گئے حضرت کائنات میں حضرت یعقوب نے اپنے سامنے رون کا مل پایا جب یوسف لیا سی ادو بچہ لیا سی جب یوسف واپس کیتا پرائم منسٹر بنا کے کیتا تے وقت دا نبی بنا کے کیتا ہے
فرمایا جا میرے یعقوب تو ساڈے سامنے روندا رہیا ہے نا، تو ساڈے اسی سانو بچہ دتا سی نبی بنا کے لٹا دیتا، تو سانو پردیسی یوسف دیتا اسی پرائم منسٹر بنا کے لٹا دیتا، یہ برکت کا دیے، یہ برکت اللہ دے سامنے رون دیے، اللہ دے سامنے سبحان دیے، اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا میری بات پسند پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن اللہ دے محبوب پیغمبر ایک غزوے دے اندر جنگ دے اندر میں جنگ تو بعد اللہ دے پیغمبر ایک جگہ تے رکے نا تے لوگ جڑے نے الگ الگ اپنے اپنے کاماں دے اندر اپنے اپنے معاملات دے اندر مشغول نے نا، ایک عورت ایک ماں دا بچہ گم ہو گیا تے لبدا نہیں پیا، وہ لبدی پھر دی اپنا بچہ کدی اس خیمے چ جاندی ہے کدی اس خیمے چ جاندی ہے، اے جو ہفتہ گزریا ہے نا اسی ہفتے مینوں جرمنی دے وچ ایک خط ہون دا فون آیا، وہ کہندی ہے میرے بچے میرے کو جدا ہو گئے نے، لاپتہ ہو گئے نے، اللہ کو دعا کرو نا اج جمعے دے خطبے دے اندر اللہ پاک اس ماں دے بچے لٹا دے وے، اللہ اس ماں دے بیٹے واپس لٹا دے وے، بچہ گم ہو گیا تے لبدی پھردی ہے، تلاش کردی پھردی ہے نا، لبدیاں اون بڑی دیر تو بعد اپنا بچہ لگیا تے اپنے بچے نوں ویکھ کے روندی ہے چمدی ہے پیار کردی ہے نا، تے روندی روندی اللہ دے محبوب دے پیغمبر دے کول آ گئی، خط کردی نو بابو محبوب ایک گل دسو نا، آسمان نام دا رب اپنے بندے نال کتنا پیار کردا ہے، فرمایا بی بی آسمان دا رب اپنے بندے نال اتنا پیار کردا ہے جنہ تو اپنے اس بچے نال کرنی ہے نا، اے دے تو 70 گنا زیادہ آسمان دا رب اپنے بندے نال پیار کردا ہے نا، جو نے عجیب جی گل کر دیتی اس گل نے میرے نبی نو رلا دیتا، عرض کر دیے سونیا اے میرا بچہ ہے گم ہو گیا سی تے میری جان تے بن گئی سی، بڑا اوکھا ہو کے میں پتر لبیا ہے تے میرے کولوں تے اپنا بچہ جدا نہیں کیتا جاندا، تے جڑا رب 70 ماواں تو بد کے پیار کردا ہے او اپنے بندے نوں اگ وچ کیویں سٹ سکدا ہے، اپنے بندے نوں اگ وچ کیویں سٹ سکدا ہے، حدیث پاک اندر آندا ہے میرے نبی دیاں اکھاں ڈل پئیاں، اللہ دے نبی نہ روئے نے کہ میرے نبی نے اپنے چادر اپنے چہرے سے ڈال لئی ہے تے چادر ڈال کے میرے پیغمبر لگ پے، صحابی بیان کردا ہے اللہ دے نبی دے ہٹ کورے جڑے نے او چادر دے وچوں باہر سنائی دے نے، اللہ دے نبی دی ہچکیاں اس چادر تو باہر سنائی دیندیاں نے، کتنی دیر تک اللہ دے پیغمبر دے رہے پھر میرے پیغمبر نے اپنے چہرے کو چادر اتاری ہے تے میرے آقا فرماتے نے بی بی اصل وچ اللہ اپنے بندیاں نو جہنم وچ سٹنا نہیں چاہتا، لیکن بی بی دسنا جڑا بندہ رب نو رب مننی کوئی نہ، جڑا بندہ رب نو رب مننی کوئی نہ، اے نہیں جنہیں کوئی بیٹا اپنے باپ نو باپ سمجھے کوئی نہ، اپنے باپ دی عزت کرے کوئی نہ، اپنے باپ کی نافرمانی کر لگ جائے تے پھر باپ مجبور ہو کے کہندا جا تو میرا کچھ نہیں لگدا، اللہ پاک نے صرف اس بندے نو جہنم وچ سٹنا ہے جنہیں اللہ نال شرک کیتا ہے، جنہیں اللہ کی ذات دا انکار کر دیتا ہے، اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اس موقع تو بعد معاشہ صدیقہ بیان کر دیا نے اللہ دے نبی پھر بڑے ہی رون لگ پے، اکثر اللہ دے پیغمبر سجدے چٹے گپے تے رو پیا کردے سن، آنسو بہان لگ پیا کردے سن، اما فرماندیاں نے ایک دن اللہ دے نبی سجدے دے اندر گئے
اور نبی پاک ایڈا لمبا سجدہ کیتا، اتنا طویل اللہ دے پیغمبر نے سجدہ کیتا کہ میرے پیغمبر سجدے سے ڈگ کے رون لگ پے، رون لگ پے، اتنا روئے اتنا روئے اتنا روئے، میرے پیغمبر کے رون دیاں آوازاں حلق تو باہر نکل آئیاں، پھر میرے پیغمبر دیاں آوازاں چیخاں چ بدل گئیاں، پھر چیخاں سسکیاں چ بدل گئیاں، پھر سسکیاں ہچکیاں چ بدل گئیاں، پھر میرے پیغمبر دے سینے دے وچوں اللہ دے حضور گر کے رون دیاں آوازاں جان لگ پیاں۔ اما فرماندیاں نے کہ میرے نبی دے سینے چ آواز آ رہی ہے جن اگ تے پئی ہوئی بڑی ہانڈی جو آواز آندی ہے، اللہ دے پیغمبر ہٹکورے بن کے اللہ دے سامنے رون لگ پئے۔ اللہ اکبر، اللہ تے میں عرضاں کیتیاں محبوب اینا کیوں روندے جے اللہ دے حضور، اینا کیوں روندے جے؟ فرمایا میرے یارو میرے صحابیوں میری عائشہ، اللہ دے سامنے جنہ رویا جائے رو لیا کرو، جتنے آنسو بہائے جان بہا لیا کرو۔ محبوبہ وجہ کیجئے، فرمایا جے تہاڈا رون دا موڈ نہ بنے اور رون دل نہ کرے تے رون والا موڈ ہی بنا لیا کرو، رون والا چہرہ ہی بنا لیا کرو۔ محبوبہ وجہ کی ہے، فرمایا بجائے کل جدو جہنمی جہنم کے اندر جان گے نا اینا رون گے اینا رون گے کہ انہاں دی آنکھاں دا پانی ختم ہو جائے گا، پھر پانی دی جگہ تو انہاں دی آنکھاں دے وچوں خون بہن لگ پائے گا۔ میرے آقا فرماتے نے اتنا خون زیادہ ہوئے گا اگر کوئی بندہ تو خون اندر کشتی چلانا چاہے تے کشتی چلا لگے گا، جہنمی نہ رون گے۔ لیکن یارو تو رون کا کوئی فائدہ نہیں، اج فائدہ ہے، اج تیرے آنسواں نوں تولیا جانا ہے، اج تیرے آنسواں دا بدل کیتا جانا ہے، اج تیرے آنسواں دی قدر پائی جانی ہے، اج تیرے آنسواں دا خیال کیتا جانا ہے۔ اس واسطے جی کل جہنم وچ رون دا کوئی فائدہ نہیں، اج مسجد مکہ وچ بیٹھ کے رب نوں یاد کر کے گھرے کلے تنے تنہا بہ کے رب کے رون دا بڑا فائدہ ہے نا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اس واسطے رو لیا کر مالک اگے، آنسو بہا لیا کر مالک اگے، گریہ داری کر لیا کر مالک الملک اگے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھتے پہنے اللہ دے حضور کھڑے نے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ تے کھلوتیاں کھلوتیاں رون لگ پے، اکھاں چوں آنسو بہن لگ پے۔ جناب سیدنا حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ ساروں قطار رو رہے نے تے قریبی ایک گھر وچ اگ لگ گئی ہے، لوگ اگ بجھا رہے ہیں، دوڑ رہے ہیں، سامان اٹھا رہے ہیں، بندیاں نوں چک رہے ہیں، شور ہو رہا ہے۔ جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نماز اندر روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں۔ اللہ بڑی لمبی نماز جناب علی رضی اللہ تعالی عنہ نے ادا فرمائی تے نماز پڑھن تو بعد فارغ ہوئے نا ساتھیاں پوچھیا علی جی تانوں پتہ ہے کسے گل دا؟ فرمایا کس گل دا؟ مینوں تے کوئی پتہ نہیں، جی قریبی گھر وچ اگ لگ گئی سی تے لوگ اگ بجھان لگ پئے، لوگ سامان چکن لگ پئے، لیکن تسی نماز اندر مشغول رہے ہو، پتہ ہی نہیں لگا۔ تے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں او یارو لوگ پانی سٹ کے دنیا دی اگ بجھاندے پے سن، علی اپنے آنسو سٹ کے جہنم دی اگ بجھاندا پیا سی، علی اپنے اللہ دے حضور رو کر کے جہنم دی اگ ختم کردا پیا سی۔ تو مولا علی اللہ دے سامنے رومن تو کیوں نہیں رب دے سامنے روندا؟
کاروبار چو گھاٹا پی جائے تے بڑا رون لگ پینا ہے، سجن ناراض ہو جائے تے بڑا رون لگ پینا ہے، پیپر چو فیل ہو جائے تے بڑا رون لگ پینا ہے، نہیں رونا ہے تے اللہ دے حضور نہیں روندا۔ جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نماز پڑھا رہے ہیں، نماز پڑھا رہے ہیں اور نماز اندر سورہ طور کی تلاوت فرما رہے ہیں، اللہ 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 سے تلاوت کر دیا جناب عمر اس مقام سے پہنچے، ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع، ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے۔ تے میری عمر دیاں ہڈیاں بج گئیاں رو رو کر کے، راوی بیان کرتا ہے میں آخری صف وچ کھڑا ہویا تھا کہ حضرت عمر دے رون دیاں باتاں مینوں آخری صف وچ چھڑائی دتیاں، جناب عمر اتنا روندے پے نے اللہ دے حضور، اللہ اکبر اللہ، لیکن یار سمجھ وچ ہی گل نہیں آندی، اج ساڈے دل اتنے سخت کیوں ہو چکے نے، ایاں میتاں ویکھ کے بھی اسی نہیں روندے، ایڈیاں وڈیاں باباواں دے مبتلا ہو کے بھی نہیں روندے، ایڈے فتنے مبتلا ہو کے بھی نہیں روندے، اللہ اکبر اللہ، حضرت دی وقار مالک بڑا کچھ کر کے دیکھ لیا ہے بابا بات کیڑے کیڑے کم تسی کر کے نہیں دیکھے، ماسک پا کے تسی دیکھ لے، سینیٹائزر لا کے تسی دیکھ لے، آئسولیشن بنا کے تسی دیکھ لے، سماجی فاصلے کر کے تسی دیکھ لے، اور تسی بڑا بڑا کچھ کر کے دیکھ لیا ہے، لیکن بابا چلی کوئی نہیں، فتنہ چلیا کوئی نہیں، آؤ آج اس گناہگار دی گل من کے اللہ دے رو گئی دیکھ لو، خالق دے سامنے صبح آتی دیکھ لو نا، اللہ دے سامنے جھک گئی دیکھ لو، اے دو کم کر لو، ایک تے اللہ کے رو کے دیکھ لو، بابا نہ چلے تے فتنہ نہ چلے تے پھر کہنا تے دوسرا پجامہ دی شیف پجامہ دی بیچ کے دیکھ لو، جننے دی لیاندی ہے انہیں دی بیچ کے دیکھ لو، اور سچ بول کے دیکھ لو، اے کپڑا بیچن والیا تو بے ایمانی چھڈ کے دیکھ لے، اور پکوڑے سموسے بیچن والیا گندا مسالہ پا کے تو پکوڑے بیچنے چھڈ کے دیکھ لے، اور سود کھان والیا بلا سود ہی چھڈ کے دیکھ لے، اور بے پردہ عورتیں پردہ ہی کر کے دیکھ لے، بڑا کچھ کر کے دیکھیا، کوئی یہ بھی کر کے دیکھو کہ بابا سے فتنہ نہ چلے تو مینوں نیوی تھا سے بتا لیا، اور بڑا کچھ کیتا ہے، کچھ یہ بھی کر کے دیکھو، میرا پورا ماسک نالی نہیں بابا جاندیاں، میرا پورا سماجی فاصلہ نال نہیں جاندیاں، بابا جاندیاں نے جب بندہ اپنے اعمال بدلتا، تھوڑے جی اعمال ہی بدل کے دیکھو، اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ، میں دیاں باتاں دا ذکر پیا کرنا، ذرا محبت نال پیار نال سن دے چلے جانا، اللہ جناب عمر رضی اللہ تعالی عنہ کے سامنے رو رہے ہیں، اللہ اکبر اللہ، توجہ کرنا میرے محترم بھائیو، غور کر دے جانا ذرا، جناب سیدنا حضرت امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ جدو وضو کر لگتے سن نہیں رون لگ پے سن، چہرے کا رنگ بدل جاتا سی، جناب زین العابدین دا پوچھا کیا امام کی وجہ کی ہے، فرماتے نے مینوں ڈر لگن لگ جاتا ہے، میں کسی بڑی ذات دے سامنے کھڑا ہون لگا ہاں، اللہ اکبر اللہ، میں قربان جاواں، حضرات دی وقار ایک اللہ دے بڑے بھارے بنے گزرے نے، اپنی علاقے دے ماموں کانجن دے علاقے دے حضرت مولانا صوفی عبداللہ رحمت اللہ علیہ عامی بندے انہاں دے نام تو واقف نے،
بڑا بھارا اللہ دا ولی گزری ہے صوفی عبداللہ رحمت اللہ علیہ. ایک بندے نے کھانا پکایا، ایک آدمی نے، ایک مولوی صاحب نے، قاری صاحب نے کھانا پکایا، دعوت پکائی، کھانا کھان چلے گئے تے کھانے تو بعد وہ کہنے لگا جی دعا کرنا میرے کو اولاد نہیں، اللہ مینوں اولاد عطا فرما دے. فرماتے نے میں تیرے لیے دعا کراں گا پر ایک کام کر، منبر تے بیٹھ جا، مسجد دے منبر والے دی گلاں عجیب نے، اینج کر مسجد اندر چلا جا تے مسجد دے منبر تے بیٹھ جاؤ تے مسجد دے منبر تے بیٹھ کے اللہ دیاں تعریفاں دی تقریر کر، اللہ دی توحید دا بیان کرنا. وہ کہندا جی دا کی مانا میں تانوں دعا دا کے تسی مینوں تقریر دا فرما رہے ہو. فرمایا دعا کروانی مجھے تے نہیں کرنا پے گا. وہ کہندا جی بندے تے ہے کوئی میں تقریر کا دی کراں. فرماتے نے تقریر تو کرے گا میں تیرے سامنے بیٹھ کے سنا گا. وہ کہندا جی کتنی عجیب گل ہے، تسی اللہ دے پارے ولیو تے میں منبر تے بواں تسی تھلے بیٹھ جاؤ، چنگا نہیں لگدا. فرمایا جے دعا کرنی ہے تے کرنا ہی پے گا. وہ مجبور ہو کے منبر تے بیٹھ گیا. صوفی عبداللہ رحمت اللہ علیہ دے سامنے بیٹھ گئے. وہ اللہ دی توحید تے تقریر کردا ہے. جدوں قرآن دی آیاتاں توحید دیاں پڑھدا ہے نا تے صوفی عبداللہ رو گیا، آسمان والوں کر کے کہندے نے اللہ اینو نہیں دیندا جڑا تیری توحید دیاں آیاتاں پیا پڑھدا ہے. اللہ اینو نہیں دیندا جڑا منبر تے چڑھ کے تیری توحید بیان پیا کردا ہے. پھر جناب وہ شیر پڑھن اللہ دی توحید اندر تے صوفی عبداللہ رو کے فرمان ہے اللہ جی اینو نہیں دیندا جڑی تیری توحید دے شیر پیا پڑھدا ہے. اللہ اینو نہیں دیندا جڑا منبر تے چڑھ کے تیرا ذکر پیا کردا ہے. صوفی عبداللہ رحمت اللہ تعالی علیہ پونا گھنٹہ تقریر کیتی اس بندے نے تے پونا گھنٹہ صوفی عبداللہ اللہ دے سامنے روندے رہے تے دعاواں کردے رہے. او کہندا ہے صوفی عبداللہ دی دعا دا رنگ لگا، اللہ پاک نے مینوں اولاد عطا فرما چھڈی ہے. اللہ اللہ میں قربان جاواں دیکھنا ڈنگ سکھ رب دے رن سکھنا، رب دے سامنے رون دا ول سکھ لے. وہ جج دے سامنے رون دا ول تینوں آندا ہے، ایم پی اے کولوں گراؤنڈ لین بری تے جیویں ہون دا تینوں ول آندا ہے، ایم پی اے دے اگے تے رون دا تینوں ول آندا ہے. کدی رب دے سامنے بھی رون دا ول سکھ لے. اللہ دے ولیاں کولوں ول سکھ کیویں روئیدا ہے. چوک جادو دے کلا دے ولی گزرے نے میاں باقر رحمت اللہ علیہ اللہ اللہ ہر روز نماز اثر تو بعد بیٹھ جا کردے سن تے بیٹھ کے روئی جا کردے سن، اکھاں تو آنسو بہائی جا کردے سن تے نالے فرمایا کردے سن اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں. او چلو اور کچھ نہیں ہوندا تے ہی کم کر کے ویکھ لے، اور کچھ نہیں کر سکتا تے جی منا کے ویکھ رب نو. او تینوں دعاواں نہیں ہوندیاں، او تینوں وظیفے نہیں ہوندے تے تینوں تسبیحاں نہیں ہوندیاں، کیا تینوں اللہ دے سامنے بھی کہنا نہیں ہوندا، کیا تینوں مالک دے سامنے بھی جملہ بولنا نہیں ہوندا. صوفی عبداللہ رحمت اللہ علیہ دے قریبی یاراں دے وچوں میاں باقر رحمت اللہ علیہ بیٹھے بیٹھے بردا کر دی اللہ میں تیرے تیرا دیاں، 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 اللہ میں تجھے آکھو اللہ میں تیرے تیرا دیاں. رو کے کہنا رب نو سونیا مالکا کدی کدی گھر وچ کھان نو آٹا ڈنگدا نہیں ہوندا، اللہ میں تیرے تیرا دیاں. رج کے تہار کوئی راضی ہے بھوکا رہ کے راضی رہ تے پھر مزہ آندا ہے. کدی انج بھی کریا کر گھر وچ کھان نو کرنا ہوے روٹی موجود نہ ہوے تیرے گھر اندر تے تو ویلی چنگیر اپنے سامنے رکھیا کر، ہاتھ چکن دی بجائے چنگیر ہاتھ رکھ کے تے آسمان ول منہ کر کے آکھیا کر اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی ہوں. صوفی میاں محمد باقر رحمت اللہ علیہ
میاں باقر رحمت اللہ علیہ بار بار فرماتے اللہ میں تیرے تیرا دیا، اللہ میں تیرے تیرا دیا لوگاں پوچھیا میاں جی یہ کہڑے کم پہ جاندے ہو؟ اللہ کو اولاد منگ لیا کرو، اللہ کو بیٹے منگ لیا کرو، اللہ کو بیٹی منگ لیا کرو، اللہ کو نعمت منگ لیا کرو، کچھ بھی نہیں جی منگ دے بس ایک گل کہندے رہندے جی اللہ میں تیرے تیرا اکبر ماتے نے کمڑے تانوں کی پتہ ہے اس گل دا، تانوں کی پتہ ہے دے وچ کڈا بڑا راز چھپیا ہے۔ رب دے بلی اوتھے پہنچ جاندے جتھے بندے دی سوچاں نہیں پہنچدیاں، فرماتے نے کمڑے ہو تانوں کی پتہ ہے دے وچ کڈا بڑا راز ہے۔ ایک دن ساتھی کہن لگے میاں جی دسو تے صحیح نا اس گل وچ کیڑی گل چھپی ہوئی ہے؟ فرماتے نے گل سیدھی سیدھی ہے، میں جو ساری زندگی اللہ نو کہندا رہا اللہ میں تیرے تیرا دیاں، اللہ میں تیرے تیرا دیاں، تے ایک دن میرے رب دی رحمت جوش اندر آ جاوے تے میرا اللہ کہہ دے جان میاں باقر اسی تیرے تیرا دیاں تے میرا کام بن جائے گا۔ میاں باقر دی ساری زندگی دا رونا ایک پاسے، ساری زندگی دے آنسو ایک پاسے تے مالک دا ایک باری نظر کرم کر دینا ایک پاسے، مالک دا ایک باری کہہ دینا جا جی تیرے تیرا دیاں۔ اللہ اللہ ہر کوئی آکھے میرا میرا تے میری آنکھاں میرا، ہر کوئی آکھے میرا میرا میں بھی آنکھاں میرا، عزت مولا گل نہیں بڑھتی کبھی تم بھی کہہ چھٹ میرا، عزت مولا گل نہیں بڑھتی کبھی تم بھی کہہ چھٹ میرا۔ اللہ اکبر اللہ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ یار دیکھنا کڈا درد نہ جملیاں دے اندر اللہ فرماتے نے تَرَى أَعْيُنَهُمْ کی مانا سونیا جدو تسی قرآن پڑھ دیا نا تے اے روندے نے ذرا میرے بندیاں دی آنکھاں ول تے دیکھو نا، ذرا میرے بندیاں دی آنکھاں ترا دا منع کردا پیا ترا اعینہم سونیا ذرا میرے بندیاں دی آنکھاں ول تے دیکھو نا، میرے بندے روندے کڈے چنگے لگدے نے، میرے بندیاں دی سسکیاں مینوں کڈیاں چنگیاں لگدیاں نے، میرے بندیاں دے ہنجو میں رب نو کتنے پسند نے۔ ترا أعينهم ترى أعينهم ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا فاكتبنا مع الشاهدين فاكتبنا مع الشاهدين۔ اللہ تیری بکار گل رب کے رون نال بنیں گے، گل سبحان نال بنیں گے، گل سجدے کرن نال بنیں گے، گل اکھاں تو سبحان نال بنیں گے، گل رب دے سامنے رون نال بنیں گے۔ دنیا کے سامنے رونا بند، اللہ دے سامنے رونا شروع کر دیو، اللہ دے سامنے گڑگڑانا شروع کر دیو انشاءاللہ۔ مینوں دسو خاں جدو کوئی بچہ ماں دے سامنے روے تے ماں نو مننا پیندا ہے کہ نہیں مننا پیندا؟ تے جڑا رب 70 ماواں تو ود کے پیار کردا ہے اوے او دے سامنے رو کے تے دیکھو ہو سکدا او نہ منے؟ تو رو صحیح او مانے گا، تو رو صحیح او سنے گا، تو پکار صحیح
وہ تیری فریاد سنے گا۔ آئیے اس وقت کی سب تو بڑی ضرورت ہے، میں حکام بالا سے گزارش کروں گا مساجد کے دروازے بند نہ کرو، مسجد نبوی کو بند نہ کرو، مسجد حرام کو بند نہ کرو، مساجد کو کھولو تاکہ یہ لوگ اللہ کے سامنے گڑ گڑائیں یا روئیں اور سارا کچھ کر کے دیکھیا جے۔ اس قوم نو چھٹی دیو کہ مسجداں تے بیٹھ کے اللہ دے سامنے رو کے وکھائے جے فتنے نہ ٹرن تے پھر آکھیا رب دے سامنے رون نال بڑے بڑے مسئلے حل ہیں۔ اللہ پاک کی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔